میں محمد تواڈے وچ وسدا پیا انگلی دا اشارہ میں کیتا تے چاند دے دو ٹکڑے ہوئے تے تساں ویکھیا فرما سورج مشرق تو مغرب غروب ہوندا پیا میں انگلی دا اشارہ کیتا تے سورج مغرب تو مشرق واپس آیا اے بھی معجزہ تساں ویکھیا صحابہ تہاڈا ایمان کیویں عجیب ہو گیا درخت کدی بولے نہیں کدی بھی ٹرے نہیں صحابہ میرا بلاوا جاوے تے درخت چل چل کے اپنے آپ نو اکھاڑ کے میری بارگاہ چ آ کے او بھی میری نبوت دا اقرار کرن میری رسالت دا اقرار کرن آکھن لا الہ الا اللہ محمد الرسول اللہ صحابہ کدی بھی پتھر پانی دیتے تیرے نہیں میرا بلاوا جاوے انگلی دا میں اشارہ کرا کہ پتھر ندی دیتے تیر دے میری بارگاہ چ آ کے کلمہ پڑھن او بھی آکھن اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسول فرما صحابہ اے بھی معجزہ تساں ویکھیا فرما کدی بھی گونگے بولے نہیں میری بارگاہ چ آ کے گونگے کلمہ پڑھن میری نبوت دا اقرار کرن میری رسالت دا اقرار کرن اے سب کچھ تساں ویکھیا اتے بڑے معجزے تساں ویکھے صحابہ سنو عرض کیتی جی یا سیدی یا رسول اللہ فرمایا ابو جہل دی بند مٹھی دے اندر کنکراں نو میں انگلی دا اشارہ کرا کہ ابو جہل دی بند مٹھی دے اندر کنکر بھی آکھن یا رسول اللہ اسی گواہی دینے آ توسی اللہ وحدہ لا شریک تے آخری نبی تے آخری رسول ہو اسی اے اعلان کرنے آ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صحابہ کدی بھی جانور بولے نہیں میری بارگاہ چ آ کے اٹھ بھی گلاں کرن صحابہ ایڈے وڈے معجزے تساں ویکھے اور راتوں رات کھجوراں بھی اگ گئیاں کہ تساں کلمہ نہیں پڑھنا ایمان نہیں لیانا تے کنے لیانا سی مینوں دسو میرا سوال اوہی ہے کیڑے لوگ نے کیڑی مخلوق ہے جندا ایمان عجیب ہے ایو خلق اعجب الیکم ایمانا صحابہ نے ہاتھ جوڑے عرض کی یا رسول اللہ کہ ملائکہ نہیں فرشتے نہیں نبی رسول نہیں کہ اسی نہیں جنہ دا ایمان عجیب ہے یا تسی جانو یا تہاڈا پیارا رب جانے امام الانبیاء نے فرما سنو اونا لوکاں دا ایمان عجیب ہے اس مخلوق دا ایمان عجیب ہے قال النبی صلی اللہ علیہ وسلم ان اعجب الخلق الی ایمانا لقوم یکونون من بعدی ساجدون صحفا کتاب یؤمنون بما فیہا پڑھو مشکات المصابی قدیمی کتب خانہ کراچی دی اصل متن والی چھپی ہوئی کتاب سفیدہ جناب علی نمبر 584 فرقے دا پاسا کھپا حدیث موجود نہ ہوئے تو میں حاضر ایتھے پتہ چل جائے گا کنہ کو رسول اللہ دا فرمان ادب دے نال بیٹھ کے سن دے ہو آمنہ دلال نے فرمایا صحابہ اس مخلوق دا ایمان عجیب ہے انہاں لوگاں دا ایمان عجیب ہے لقوم یکونون من بعدی جڑی میرے بعد بھی آوے گی تواڈے بعد بھی آئے گی جنہ نہ مینوں ویکھیا ہوے گا نہ تانوں ویکھیا ہوے گا کتاب یؤمنون او اللہ دا قرآن پڑھ کے میرے تے بھی ایمان لے آن گے رب تے بھی ایمان لے آن گے۔ نعرہ تکبیر